کوئی تخصیص نہیں. ان اللہ یعلم غیب السماوات والارض. اوے پکی گل نے، لا شک گل نے، مؤکد کلام میرے اللہ نے پیش فرمایا. فرمایا ان اللہ یعلم غیب السماوات والارض. بے شک اللہ تبارک و تعالی یعلم جان دے غیب کے جان دے غیب کے کو آدے نے. ونجو تفسیر ابن کثیر نو اٹھاؤ. اے بندہ مؤرخ بھی ہے، بہت بڑا مفسر بھی ہے، اے بندہ محدث بھی ہے. امام ابن کثیر رحمت اللہ علیہ فرما دیں غیب آدے نے عن ابن مسعود وعن الناس من اصحاب النبی صلی اللہ علیہ وسلم. او فرمائے دینے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ. اور اے بندہ کون ہے عبداللہ ابن مسعود؟ مسلمانوں اے گل پکاؤ، اتنا بڑا آدمی ہے، اتنا بڑا آدمی ہے، اتنا بڑا آدمی ہے. درخت تے چڑھا کھلوتا، ہیڈیاں اس دیاں پنڈلیاں نے، اے پنڈلیاں بالکل پتلیاں پتلیاں. تے صحابہ تک دن تے ہسن لگ پوندے نے، مارو یار درخت دی شاخ نالو بھی پتلیاں پنڈلیاں لا کھلوتا ہے. نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے تکا منڈے یار عبداللہ ابن مسعود دیاں پنڈلیاں تک کے کوئی ہنسی مذاق بنائی کھلوتے نے. آپ نے فرمایا میرے یارو تو ہن نہیں پتا اے پتلیاں پتلیاں پنڈلیاں دن قیامت دے اٹھے بن کے پہاڑاں تو وزنیوں سن. تے ایا میرے پیغمبر دا صحابی کدی چر تھی بنجیا چرکا آویا تے مسجد نبوی شریف وچ نماز تے کدی پہلی صف تو پیچھے رہ بنجیا تے تکبیر ہوندی پئی ہویا. نبی کریم صلی اللہ علیہ وسلم سادگی میں ہوندے عبداللہ ہتھے آ کے کھلو. او صحابی کو روایت او مانا پہ کریں دینے وَانَّاسٍ من اصحاب النبی صلی اللہ علیہ وسلم. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے صحابہ مانا کریں دن غیب کس نوا دن ما غاب عن العباد. جیڑی شے بندیاں دی اکھاں تو اوجل ہوے اس نو کیا دن تے اللہ پاک فرمائندا ان اللہ یعلم غیب السماوات والارض. اوے لوگو پکی گل نے تہاڈی اکھیاں تو جیڑی شے او ڈرے اس نو جانن والا کون ہے؟ ہکو اللہ دی ذات جانن والی ہے، ہکو اللہ دی ذات جانن والی ہے. اس تو سوا اے صفت کہیں ہستی وچ نہیں پائی بہندی بلکہ اللہ پاک فرمائندے جنہاں تسی سمجھیوت دیو اے جان دے نے. انہاں پتہ لگ ویندا، ہاں جی انہاں پہ بھی پتہ لگ ویندا کیڑا لگا ویندا تے کیڑا نہیں لگا ویندا. کہیں سلام کیتا تے کہیں کلام کیتا. رب ذوالجلال فرماندے نے لوگو سنو قل لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ. اعلان کر کے دسو میرا سونا پیغمبر صلی اللہ علیہ وسلم لا یعلم لا دا میں نہ ہوندا ہاں اچھا آکھو تا صحیح او نا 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 لا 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 یعلم ادھری لا تے ادھری لا تے ادھری لا ادھری لا تے ادھری لا ظاہر تے دی لا اندر جڑے نے انہاں دے بارے چ وی اچھا آکھو آکھو اے قرآن دا لاوے کہیں ہوری دا لا نہیں ہے تے لا بھی نفی جنس دائے. اے بات ہر شے دا رڑا کڈ کے
رکھ دیندا کوئی شے پیچھے چھوڑیندا کوئی نہیں نہ بڑا نہ نکا نہ چھوٹا نہ کالا نہ بگا نہ اپنا نہ بیگانہ نہ پرایا نہ مقرب نہ فقیر نہ امیر نہ غریب نہ کوئی ولی نہ غوث قطب ابدال اوتار نہ جیندہ مویا نہیں لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ کوئی نہیں جاندہ صرف کون جاندہ ہے وما یشعرون ایانا یبعثون جنہ دے بارے چ تو عقیدہ بنائی کھلوتا پتہ لگ ویندا اے جان دے پے ہوندن تے کئی توت بہو ایڈوانس تھیے کھلوتن او جی ڈرو ڈرو انہاں دے تا قبراں تے چڑی تے چڑا کے اجے تا پتہ لگ ویندا مادے تے مؤنث دا مذکر تے مؤنث دا پتہ لگ ویندا بڑا پھپھڑے لوگاں دا گل کریں دن اکھے لگو تا تکین دے پے ہوندن وہ 7 گز مٹی چن تے آدھا تکین دے پے ہوندن اللہ پاک فرمائندن پہلے کے آکھا اس تو سوا غیب دا جانا نالا غیب اس سے اپنی بولی چاکاں جڑا اسباب عادیہ تو علاوہ ہوئے اسباب عادیہ نال جڑی شے معلوم ہو ونجے او علم غیب ننے ہوندی مسلمانوں اسباب عادیہ تو ہٹ کے جڑی شے ہوندی اس نو غیب آکھیا ویندا اللہ پاک پہلو اے گل چا دسی آسمان وچ رہن والا جبریل بھی غیب چوکھو چا اے عقیدہ تے اے عقیدہ توحید ہے مسلمانوں اے سارا زور اس واسطے لایا ویندا اللہ دے بندے موحد بن ونجن تے شرک دی نجاست تو بچ ونجن شرک دی غلاظت تو بچ ونجن شرک والی نحوست تو بچ ونجن کیوں اس واسطے کہ بندہ گناہ تا کریندا رہندا او بندہ ہی کوئی نہیں انبیاء معصوم ہوندے نے صحابہ محفوظ تے مغفور ہوندے نے باقی کیڑا گناہ ماں کو لو بچیا ہویا لیکن اگر کوئی بندہ گناہ کریندہ دنیا تو ٹر گیا ہے اپنے گناہ ماں کو لو توبہ بھی نہیں کر سکیا تو اللہ دا قرآن دا دے شرک تو علاوہ ہوئے شرک تو تھلے ہوئے ما دون ذالک لمن یشاء دے اس دی رحمت دا دریا بے پیا تبل شرک تو تھلے آلے معافیاں دا ایک خانہ موجود ہے بچت ہو سکتی ہے لیکن اگر کوئی شرک کریندا ہاں دنیا تے توبہ کر گیا تا معافی ہے لیکن بن توبہ دے مر گیا اللہ قرآن وچ فرمایا ہے سورۃ نساء وچ آکھیا ان اللہ لا یغفر ان یشرک بہ اے پنجویں سپارے پہلے پائے وچ بھی آکھیا وقت تریا پا شروع چوتھا پا شروع تھیندا رہے پنجویں سپارے دا وقت آکھیا ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء تو فرمایا اے جنہ دے بارے چ تساں سوچی کھلوتے ہو اے جان دے پے ہوندے انہاں پتہ لگ ویندا ہے کوئی سلام کرے تا سن دے نے کلام کرے تا پتہ لگ ویندا ہے اللہ پاک پہ فرمائندے بڑے جلیل افسن اللہ دی کتاب دے سورۃ نمل 20واں سپارہ ہے پہلا رکوع سورۃ نمل 20 سپارے دا رب ذوالجلال فرمائندے وما یشعرون انہاں شعور کوئی نہیں ادراک کوئی نہیں پتہ کوئی نہیں کس چیز دا فرمایا تس جان کا آکھ دیو کہ غیب جان دے ہوں دن فرمایا انہاں تا اے بھی پتہ کوئی نہیں ایانا یبعثونا اے آپ قبراں چو کدو اٹھائے ویسن جنہاں اپنا پتہ کوئی نہیں پھر دے بارے کا جان دے ہو سن اپنے حال دا پتہ کوئی نہیں تو فرما ان اللہ یعلم غیب السماوات والارض پکی گل ہے
اللہ جان دینے غیب السماوات والارض آسمان و زمین دے غیب نو صرف کون جاندا ہے؟ مسلمانوں ملائکہ بھی غیب چاکھو چاکھو اللہ دے نبی بھی جی حضرت ابراہیم علیہ السلام نبی بھی ہے نبیاں دا پیو بھی ہے تے نبیاں دا دادا بھی ہے تے ول ود کے اللہ پاک فرمایا واتخذ اللہ ابراہیم خلیلا اللہ آپ آکھے اپنی کتاب میں ابراہیم نو اپنا سنگی بنایا کہندا سنگی ابراہیم یار کیڑا بڑا بندہ ہو سی جس نو اللہ دا اے میرا خلیل ہے اے میرا دوست ہے تو ان کو وڈیرا چاہ کے ہی مینڈا سنگی ہے تا پیر زمین تے نہ لگ دے تے ایم این اے تے ایم پی اے تے ود کو وڈیرا ہور چاہ کے تا وتا سی کپڑے چ بھی باہر تھی ویندیاں تے ابراہیم نو اللہ پیادا ہی میرا دوست ہے او ابراہیم اپنے گھر بیٹھا ہے انہاں دے گھر حضرت جبریل امین نال نوری فرشتے گھدے ہوئے انہاں دے گھر آ بڑے آئے کیڑی حالت اے تا وچو نور دے تے تو بشر دا لباس پا کے آئے وچو کے آئے وچو نوری ہے اتو لباس بشر دا بندیاں دی شکل بنا کے ابراہیم علیہ السلام دے کول آئے حضرت ابراہیم علیہ السلام میں اج کل دی بولی چاکھن لگا اپنی ڈیڈی وچ ایٹھن بیٹھک تے ایٹھن تے او میزمان بیٹھک وچ وڑ پے نے ابراہیم علیہ السلام کو اجازت گن کے جنجے جی اندر آئے نے ابراہیم علیہ السلام نال سلام علیکم ہوئی اللہ دا قرآن دا آتے ابراہیم علیہ السلام کو ان آئے تے آ کے آکھن لگے سلام سب تو پہلے آ کے دیتا تب مسلمانوں ساڈی شریعت دا حکم بھی انہی آنے کہنے کول بن کے ملن منجو تو انجناک پہ کوئی ہور گلہ نہ کیتیاں کرو پہلے بن کے کیا آکھا کرو السلام علیکم او آیت ابراہیم علیہ السلام بھی قال سلام ابراہیم علیہ السلام بھی اگو سلام دا جواب دیتا وات ہن انہن اجھایا تے اجھا کے ناراض نہ تھے بھائی انہاں انج نہیں پوچھا ٹھڈا چلسی کے گرم ابراہیم علیہ السلام کوئی نہ پوچھیا کہ کیتا مزمانہ اجھایا تے آپ اندر لگے گئے گھر شریف بن کے گھر گئے تے اتھے کھلوتا ہویا ہائی آپ دے گھر وچھا تسی تے میں ہوما ہاتا کھاں وچھے تے بڑے مانگے ہوندے مزمانہ وچھے کھمائیاں انہاں ہی چٹا ککڑ کھواؤ جیڑا اپنی ٹنگا تے کھلو ہی نہیں سکتا میں اگے بھی شیطان آکھو سی کئے بندے تک ایسا بانگ دینے او کئے بندے سنی ہوئے یار کوئی اتنے بندے ایٹھے کئے سنی ہوئے اس کو کھلوتا نہیں ویندا تے جیڑے کھیسن انہاں دا حال کے پر ہن میں نہ آکھنا زیادہ جو جیڑے سے سنگی بیچین دے آکھن اللہ تو ساڈی مخالفت شروع کر دی ابراہیم علیہ السلام گھر لگ گئے وچھا کھلوتا تے چا بسم اللہ واللہ اکبر اس نو چا ذبح کیتا ہے اللہ دا خلیل ذبح پیا کریندا تے ول اتھو کھل پیا لیندا ول بوٹیاں پیا بنیندا ول بنا کے انہاں چا دھوندا ہے دھو کے پکویندا ہے او تلیندے پے نے اندر اللہ دا خلیل ابراہیم خلیل الرحمن اندر بار آمنا
والے فرشتے نے انہاں دے نال جبریل امین علیہ السلام اے نوریاں دا سردار بھی وچے وے اودے پیغمبراں دا دادا کھلوتا ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم دا دادا جی کھلوتا ہے یعقوب دا دادا کھلوتا ہے یوسف علیہ السلام دا پردادا کھلوتا ہے تسی تا دیو نا حضرت اوری تے وقت حضرت اور دے پیو بڑے حضرت اوری تے وقت انہاں دا پیو آلہ حضرت اوری کہ پوچھ دیو جی اللہ اکبر اللہ اکبر ساڑھے میاں والی دے بھائی نے کشمیر والے پاسے ویندے لیکن میں بھی تے لگا ویندے ہوں تو بیٹھے تے ککڑ نپتی وطن ککڑ تے اساں اس کشمیریاں پہ آدھا اے جڑا ککڑ ہے نا اے دا جڑا پیو ہائی نا او ہکی چھڑی نال ڈو ڈو کو مریندا ہائی سمجھو ہکی چھڑی نال چھڑی ہکے تے مریندا ڈوں ڈوں کو آئی تے ایڈا جڑا پیو آئی نا ککڑے نے پیو پہ دسیندا اے 6 لاکھ دا دکا آئی کہ تو میرا بھرا ہے تے کو میں 10 لاکھ دا ڈیڑھ دے ایتھے انہاں دیاں پیڑیاں پڑیاں مہنگیاں ککڑا دیاں کھوتے دیاں پیڑیاں یاد کیتی بتے لوگ ادے جبریل امین ادے اللہ دا خلیل او اندر گوشت بنیندا پیا جبریل امین نو پتہ کوئی پتہ کوئی نہیں او قبر چ نہیں نے اکا دیوار دے اندر اوے تے دیوار دے ادے حضرت جبریل امین علیہ السلام نے انہاں نوں پتہ کوئی نہیں او اپنا بوٹیاں بنا کے تے او تلی آندا ہے روسٹ کیتی آندا ہے نمکین روسٹ بنایا تواڈے منہ چ پانی تے نہیں آ گیا نمکین روسٹ بنایا او گھن کے جدوں ٹرے وچ رکھیا رکھ کے آ گیا تے بات انہاں میزباناں دے سامنے رکھ کے آدھا بسم اللہ پڑھو بھائی کھامنا شروع کرو رب ذوالجلال دی لا ریب کتاب نے 12واں سپارہ نے سورت ہود نے اللہ دا قرآن آدھا ابراہیم علیہ السلام گھننا ہے تے بات رکھا تے تکین دے پین ہن کھامنا شروع کرے سن میزبان فلما رأیدیہم لا تصل الیہ حضرت نے ویکھیا انہاں دے ہاتھ تک کھامنے والے پاسے اٹھڑ دے ہی نہیں پے ویندے ہی نہیں پے حضرت ابراہیم علیہ السلام اپنے دل وچ پے سوچیندن ناکرہم واوجس منہم خیفہ ناکرہم حضرت شیخ القرآن مولانا غلام اللہ خان آکھو رحمت اللہ علیہ میں نے یاد ہے اج تک یہ ایت پڑھ دے ہوندے نا 12ویں سپارے والی تو آپ بھی پڑھ دے تے لوگاں نو بھی پڑھیندے ہوندے ہیں ہاں کدے تسی بھی نال پڑھ سکو ٹائم تا تھیا کھلوتا میں تکی کھلوتا تے کدے تسی بھی پڑھ سکو ایک باری تو ذرا کہ یاد تازہ ہو ویسی حضرت ابراہیم علیہ السلام ناکرہم واوجس منہم خیفہ اوپرا سمجھیا او نکرا اوپرا سمجھیا انن تے اوجس منہم خیفہ اندروں ابراہیم علیہ السلام ڈر گئے ڈر کیڑی گل ہو گئے اس واسطے ڈر گئے اس ناراض نہ تھے وائے اس زمانے دے چور تے جڑے ڈاکو ہوندے اگر کہیں گھر دا نمک کھا گھننا تول اس گھر نو نقصان نہیں دیندے گل سمجھو اتھے جیڑا چور تے ڈاکو آندا کھیندا بھی پاکستان دا لٹیندا بھی پاکستان نو تے تباہی بھی سوچیندا پاکستان دی انجان گالے لے کے نہیں بھائی جس نو تسی رکھو جس نو میں کسی دی تخصیص نہ کریندا جس نو بیکھو تسی آیا ظالم اس دا کھان دیو اس سے نو بھونک دیو اس سے دے خلاف سازشاں کریں دیو او تو چور ڈاکو اچھے ہیں جس گھر دا نمک کھا گھننا اس گھر آلے نو نقصان نہیں دیندے ہوندے اس تو
ابراہیم علیہ السلام اوجس منہم خیفہ ڈرے مینڈے گھر دا نمک نہیں پہ کھیندے میں نقصان دیمن واسطے آئے نے انہاں محسوس کیتے کہ اللہ دا خلیل تا ڈرا کھلوتا ہے ابراہیم علیہ السلام نو اوجس منہم خیفہ وعدن لا تخف لا تخف ڈرو نہیں انا ارسلنا الى قوم لوط اسی تا بھیجے ہوئے لوط علیہ السلام دی قوم والے او خدا دیا بندیو تسی وچو ہو رو تے اتو اور یاد رکھا ہے نوری فرشتہ کدے انسانی شکل چ بھی آ بنجے او کھیندا او پیندا او پرنیندا اے بھلے مانس کے آدم اللہ دے نبی وچو نور ہے تے اتو اتو بشر ہے جے میرا پیغمبر بھی وچو نور ہویا اتو اتو بشر ہویا بل کھاویا بل پیمنا بل شادیاں نہ کرے نہ او نہ کھیندن نہ پیندن نہ پرنیندن تو عرض کرنا چاہتا ایک قد ادھے پہ گوشت بندا انہاں پتہ کوئی نہیں تے بنامن آلے نو پتہ کوئی نہیں نہ تے کھاونا کوئی نہیں انہاں دی حقیقت دا انہاں پتہ اللہ ایک قصہ بیان ہی اسے واسطے کیتا اے گل دسن واسطے کہ عالم الغیب کون ہے چلو انشاءاللہ زندگی باقی ملاقات باقی آئندہ انشاءاللہ اس آیت دے ما تحت میں عرض کرے ساں فرشتے نہیں جان دے انبیاء نہیں جان دے صحابہ اچھا آکھو اللہ دے ولی بھی غیب انشاءاللہ اے اللہ دی لاریب کتاب جو تون دساں اللہ اساں ساریاں اس دی سمجھ عطا فرمائے عمل دی اللہ توفیق عطا فرمائے ربنا تقبل منا انک انت السمیع